اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دا جا کے آکھی میرے محبوب تائیں ساڑیاں الفتاں دا آکے مل پا جا نالے ستاں آسمانہ دی سیر کر جا اپنی دس دسا جا ساڑی سنا جا جلدی جا جبریل نہ دیر لاویں میرے محبوب نو لے کے انج آ جا تے جدو جبریل آئے نے تے پھر انداز کی ہے مولانا بڑے پیار محبت دے نال بیان پہ کر دینے آندے نے آن جبریل نے ویکھے وچو حجرے حضور آرام فرما رہے نے آکے ویکھیا جبریل نے وچو حجرے حضور آرام فرما رہے نے اکھاں ستیاں جاگدا دل پر تار دل دی دور پہنچا رہے نے ادب نال آکے عرض کیتی توانوں باری تعالی بلا رہے نے اسلامی مہینیاں دے وچوں رجب دا مہینہ جو کہ اپنی آخری منزلہ دی طرف رواں دوے اور تقریباً آجو دی 21 تاریخ ہو چکی ہے سارے مہینیاں دی طرح یہ بھی مہینہ رجب دا اللہ سبحانہ و تعالی دا مہینہ اور انہاں مہینیاں دے وچوں جو کہ تعداد قرآن نے بھی بیان کی تھی اور ہن کوئی بندہ ادے تو لا علم نہیں کہ سال دے 12 مہینے اور پھر نال ہی میرے اللہ نے بیان فرمایا کہ نہ 12 مہینیاں دے وچوں 4 مہینے حرمت والے نے انہاں چوماں دے وچوں 3 مہینے حرمت والے جو کہ لگاتار نے جنہاں دے وچوں ایک ذوالقعدہ دا مہینہ ہے ایک ذی الحج دا مہینہ ہے اور دوسرا محرم دا مہینہ ہے اے لگاتار مہینے نے 3 مہینے حرمت والے اور چوتھا مہینہ جو مہینہ اس وقت ساڑھے گزر رہا ہے رجب دا مہینہ اور دیگر مہینیاں دی طرح اس مہینے دے اندر بھی تاریخی حوالے دے نال چند ایک چیزاں نے جو تاریخی حوالے دے نال اور قرآن تے حدیث دے حوالے دے نال بڑی اہمیت دیاں حامل نے تاریخی حوالے نال اس رجب دے مہینے دے اندر اور اس رجب دے مہینے دی غالباً 13 تاریخ تے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ شیر خدا شیر ببر امیر المومنین حضرت علی رضی اللہ تعالی عنہ دی ولادت باسعادت ہوئی تو تاریخی اعتبار نال میں پچھلا جمعہ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی شان دے اندر اپنی عقیدت دے چند جملے اپنی محبت اور اپنا پیار ادا اظہار کر چکے ہیں اور بڑا اہم معاملہ اور معروف ہے
کہ اس رجب دے مہینے دی 27 تاریخ تے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو میرے سونے رب پاک نے معراج کروایا۔ اور جتوں تک کہ یہ معاملہ صحیح اور درست ہے، حضرت علی دی ولادت باسعادت بھی صحیح ہے، حق ہے، رسول اللہ دا معراج ہونا، معراج کروایا جانا حق ہے، صحیح ہے، درست ہے، لیکن وہ دے نال نال کچھ غلط چیزاں بھی اور کچھ بدعات بھی لوگاں نے اس مہینے دے اندر شامل فرما لیاں۔ جویں کہ 27 رجب نو میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی معراج دا معاملہ ہے، اور لوگ اس رات نو جاگ دے بھی نے، جو کہ ناجائز ہے اور بدعت ہے، نبی پاک تو ثابت نہیں، صحابہ تو ثابت نہیں، اور اس تو اگلا پچھلا دن نال روزہ بھی لوگ رکھن دی کوشش کرتے ہیں۔ نبی پاک علیہ السلام دی مسلسل اور مستقل سنت متحرہ یہ ہے کہ ہر ہفتے دے اندر 2 روزے سوموار دا اور جمعرات دا، اور ہر مہینے دے اعتبار نال 3 روزے 13، 14 اور 15 تاریخ اسلامی مہینے دیاں اے 3 تاریخاں نے جدے 3 روزے مہینے دے اندر میرے محبوب صلی اللہ علیہ وسلم رکھیا کرتے، جیڑیاں محبوب دیاں پیاریاں تے مٹھڑیاں سنتاں نے انہاں وال توجہ نہیں کردا، جیڑیاں محبوب نے دسیاں نے انہاں وال غور نہیں کردا، تے جیڑیاں مولویاں نے بنا کے دسیاں نے انہاں وچ بھج کے وڑدا ہے۔ ہن سمجھ نہیں آندی کہ اینوں مولوی نال پیار بہت ہے کہ مصطفیٰ نال پیار عداوت کا دی۔ جیڑا کام جو نبی پاک نے کیتا ہے دعا کر اللہ وہ کرن دی توفیق دے وے، تے جیڑا محبوب نے کیتا ہی نہیں، محبوب دیاں یاراں نے کیتا نہیں، محبوب دے گھر والیاں کیتا نہیں، جدی کوئی سند ثبوت نہیں ملتی، اور وہ دے نال نال تیسرا معاملہ جیڑی آج دی رات ہونی ہے، اگر یہ تاریخ چونکہ میں سامنے دیکھی ہے میں غور نہیں کر سکیا، آج 21 تاریخ ہے اور غالباً 21 ہے۔ آج دی رات جہالت مبنی لوگاں نے، اور یقیناً جہالت ہے جدو اسلام تو ہٹ کے عمل کرنا ہے تے جاہل ہی ہے۔ آج دی رات لوگاں نے کنڈے پرنے نے، رات نو پکان گے پرن گے، رات دے ہنیرے دے اندر ایدہ واسطہ تعلق کے دن دے ٹائم تے نہیں۔ اور آج تک نبی پاک دی امت نو اور خصوصاً اہل سنت سنی کہلوان والے نبی دی عاشقاں نو پتہ ہی نہیں چلیا کہ یہ رسم شروع کنے کیتی ہے تے رات دے ہنیرے وچ کیوں شروع ہوئی ہے۔ ایدی تہ تک جان دی کوشش نہیں کیتی، بس کھان نو لبیا تے ہڑپ پلہ دی سپرد اگلے پاسے۔ کیونکہ کچھ لوگاں دا زندگی دا مشن ہے کھانا ہے کھانا ہے کھانا ہے، بس انہوں نے زندگی کھان واسطے سمجھی۔ جے 22 رجب ہوئے تے تاں کھا لو، جے جمعرات ہوئے تے تاں کھا لو، جے کل ہوئے تے تاں کھا لو، جے تیجا ہوئے تے تاں کھا لو، 7واں ہوئے تے تاں کھا لو، 10واں ہوئے تے تاں کھا لو، جے جمعرات ہوئے تے تاں کھا لو، جے 40واں ہوئے تے تاں کھا لو، جے 11ویں ہوئے تے تاں کھا لو، بلکہ کھا لو کھا لو۔ کچھ لوگاں دی زندگی دا مشن ہے اور لوگاں نو اس پاسے لا چھڑیا۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن حقیقت لوگاں نے یہ تلاش کرنے کی کوشش نہیں کی کہ بھئی یہ کیڑی سنت ہے جی رات دے ہنیرے چ کیتی جاندی، جہاں دن بھی نہیں چڑھیا جاتا۔
اصل دے اندر لوگ لیندے نے حضرت امام جعفر علیہ السلام رحمت اللہ علیہ اونا دے نام تے کنڈے، امام جعفر صادق دے نام دے کنڈے کچیاں بھانڈیاں چ راتوں کو کھیر شیر پکا کے رکھ، جبکہ اس دن حضرت امام جعفر جڑے نے انہاں دے متعلقہ کوئی نہ انہاں دی ولادت ہے، نہ انہاں دا اس دن کسی اللہ دے کول جانا یعنی کہ وفات ہے، نہ کوئی ایسا کوئی مطلب کہ انہاں دی زندگی تے سیرت دے اندر کوئی ایسا کوئی معاملہ نہیں جڑا مستقل روایات چایا ہوئے۔ ہاں ایک گل ضرور ہے کہ جڑی میں عرض کیتی کہ رات دے ہنیرے دا تعلق کیوں میں، اس واسطے کہ مسلمانہ دے عظیم کمانڈر اور اسلام دے بہت بڑے جرنیل اور پیغمبر دے عظیم صحابی تے کاتب وحی حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات ہوئی ہے 22 رجب نو، جاؤ اٹھاؤ تاریخاں دیکھو، اور امیر معاویہ دے دشمنہ نے حضرت امیر معاویہ دے فوت ہون دی خوشی وچ رات دے ہنیرے وچ چاہ کیتا ہے۔ تو میں تے سمجھنا کہ جنہاں نو نبی دے دین نال واسطہ کوئی نہیں، نبی دے یاراں دے نال واسطہ کوئی نہیں، وہ چیز لوگ تحقیق کرنے کی کوشش نہیں کرنے گے۔ اکھاں کھولو ویکھو کہ دشمن ساڈیاں صفاں چ کیویں کر کے کسیا ہے۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم رات سفر معراج تو واپس آئے نے، اور واپسی تے میرے محبوب نے پھر بیان کرنا سی نا، جو کہ رب دی طرف ذمہ داری جو ڈیوٹی چوئے بیان کرنا سی۔ اللہ دا بہت بڑا انعام ہے میرے محبوب نبی دے، وہ بیان کیتا، خبر پہنچ گئی ابو جہل تک بھی۔ ابو جہل نے کیا کہ اگر میں کوئی 4 بندے کٹھے کر لواں تے ایک گل انہاں دے سامنے بھی بیان کریں گا، آپ نے فرمایا کوئی گل نہیں، کر کٹھے۔ لوگ کٹھے ہو گئے میرے محبوب علیہ السلام دے کول، تے آپ نو کہندے نے اچھا تسی آندے ہو کہ میں راتوں رات گیا مسجد اقصی دے اندر، تے میں ظاہر پھر تساں مسجد اقصی چ گئے ہو، تساں پھر مسجد اقصی ویکھیے جی ویکھیے۔ انہاں نے پھر مسجد اقصی دیاں کچھ چیزاں انہاں پوچھنیاں شروع کر دیتیاں۔ مثال دے تو کی پوچھنا ہے، تسی یہ جی سمجھ لو کہ انہاں نے پوچھا کہ وہ دروازے، وہ کھڑکیاں، وہ روشن دان، وہ الماریاں، جو کہ عام مسجداں دے اندر ہوندے کام۔ حدیث پاک چاہتا ہے کہ میرے آقا فرماندے نے کہ اس وقت مینوں سب تو زیادہ کوفت ہوئی اور تکلیف ہوئی کہ میں تے گیا راتوں رات جا کے اتھے نبی جمع سا نماز پڑھائی ہے، تو نماز پڑھا کے تو میں باہر نکل آیا۔ انہوں نے بڑا عجیب سوال کر دیتا ہے، لیکن پھر میرے محبوب دیاں یاریاں بھی تو اس عرش والے دے نال سننا، تو رب نے فرمایا سونیا انہوں نے تواڈے کولوں سوال کیتا ہے نا مسجد اقصی کیسی ہے، تو وہ دیاں فلاں فلاں چیزاں تواڈے کولوں انہوں نے سوال کیتا ہے۔ رب فرماندے نے جبریل جی رب جلیل حکم ہوئے، اللہ فرماندے نے جبریل انج کر پوری دی پوری مسجد اقصی چک کے میرے محبوب دیاں نظراں دے سامنے کر دے۔ مسجد اقصی آقا فرماندے حدیث چاہتا ہے کہ انج مسجد اقصی میرے سامنے آ گئی، میں کہا پوچھو بھائی کی پوچھنا جی۔ وہ سوال کر دے گئے، میں انہاں دے سوالاں دا جواب دیندا گیا، کسے پاسے بھی کوئی تشنگی باقی نہیں رہ گئی، انہاں دے کسے بھی سوال کوئی مشکوک چیز باقی نہ رہی کہ کسے گل دا جواب میرے محبوب نے نہ دیتا ہوئے۔ ہر سوال دا جواب پیغمبر نے دیتا ہے، جڑے سامنے بیٹھے سن انہاں سارے سوالاں دا اطمینان کرن دے باوجود بھی کہ سوال بالکل صحیح نے منیا، بولو نہیں منیا۔ اور بھائی پورے دا پورا قرآن پڑھ کے سنا دئیے نا، تے نبی دیاں حدیثاں پڑھ کے سنا دئیے، تے اسلام کھول کے سامنے رکھ دئیے، اللہ جاندہ لوگ آج بھی ٹرے آنڈے نے بھائی، لوگ آج بھی نہیں مان دے۔
تے جڑے مندے نے نا تے جنہ من لیا، جنہ منیا تے جنہ من لیا، اللہ اکبر کبیرہ۔ مولانا نے کیا کمال انداز نال بیان کیتا ہے، آندے نے ستے رہن صدیق فاروق ہوری، تو فلکاں تے آ جا چپ کر کے۔ رات دا ٹائم سی نا تے سارے ہی اپنے اپنے گھراں وچ میرے نبی دے یار ٹر گئے سن، تو نبی بھی اپنی ہمشیرہ دے گھر وچ حضرت علی المرتضیٰ دی سگی بہن سی ام ہانی سیدہ او دے گھر وچ لیٹے آرام کر رہے، تو میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے بس رات دے اس ویلے دے اندر اچانک جڑے کمرے چ میں لیٹیاں او دی چھت کھل جاندی ہے، جبریل ہوندا ہے نال ہور بھی ملائکہ آ جاندے نے، میرے محبوب نو آن جگاندے نے۔ اور اے بھی کمال انداز ہے، قرآن نے بیان فرمایا ہے، اللہ فرماتے ہیں سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير۔ مسجد حرام تو بیت اللہ تو مکہ مکرمہ تو سفر دا آغاز ہوندا ہے، جبریل ہوندے نے میرے محبوب نو آ کے اٹھایا ہے، تو بیان کرنے والے بھی عجیب انداز نال بیان پہ کر دینے۔ جبریل ہوندے تے میرے نبی نو نبی دا نام لے کے آواز نہیں ماردا، ادب دا تقاضا ہے محبوب نو آوازاں دے کے نہیں جگاندا، میرے محبوب نو آوازاں دے کے نہیں بلاندا۔ بیان کرنے والے بیان کیتا ہے کہ انج پیراں والے پاسے جبریل کھلو جاندے نے تے اپنے پراں دے نال مصطفیٰ دیاں قدماں پاکاں تے چل مار دینے۔ میرے آقا بیدار ہو گئے، سامنے نظرہ پہیاں کون جی؟ جبریل، رب دا پیغام آیا ہے۔ مولانا فرمانے کمال انداز نال مولانا سعید الفت رحمت اللہ علیہ، اللہ تیرے اے ولی تیرے نبی دے دیوانے جتھے جتھے لیٹے نے نا، مولانا محمد علی شمشام، مولانا سعید الفت، اللہ اندہ دیا قبرہ تے کروڑا رحمتہ نازل فرما۔ کمال انداز کیتا ہے، پتہ کی آندے نے اللہ اکبر، اللہ ولو جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دا جا کے آکھی میرے محبوب تائیں ساڑیاں الفتان دا آکے مل پا جا، نالے ستاں آسمانہ دی سیر کر جا، اپنی دسا جا ساڑی سنا جا، جلدی جا جبریل نہ دیر لاویں، میرے محبوب نو لے کے انج آ جا۔ تے جدو جبریل آئے نے تے پھر انداز کی ہے مولانا بڑے پیار محبت دے نال بیان پہ کر دینے، آندے نے آن جبریل نے ویکھیا وچ حجرے آ حضور آرام فرما رہے نے، آ کے ویکھیا جبریل نے وچ حجرے آ حضور آرام فرما رہے نے، اکھاں ستیاں جاگدا دل پر تار دل دی دور پہنچا رہے نے، ادب نال آکے عرض کیتی توانوں باری تعالی بلا رہے نے۔ جبریل نے میرے محبوب نو اٹھایا، حضرات رات دا پہرے اندھیرا چھا چکے ہے تے جڑے گھر وچ آقا آرام فرما رہے نے اس مقام دے مکینہ نو کوئی علم نہیں، جڑی رہائش گاہ دے اندر میرے آقا نے اس رہائش گاہ دے رہائشیاں نو کوئی علم نہیں، اینی خاموشی نال جبریل ہوندا ہے کہ بار دا کنڈا بھی جبریل نو نہیں کھڑکانا
پیا میرے محبوب علیہ السلام اینیاں خاموشیاں دے نال کہ مولانا سمسام فرماندے نے ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے محبوب جی آج صدیق نو بھی دسن دی لوڑ نہیں اے میرے اللہ سونیا پھر جے میں صدیق نو بھی نہ دسیا واپس مکے آ کے جدو میں اپنا اے منظر بیان کرانگا اپنا واقعہ بیان کرانگا اللہ پھر میری گل دے یقین کون کرے گا اللہ فرماندے نے والذی جاء بالصدق وصدق به واولئک هم میرے سونیا محبوبہ میں تیریاں اینا گلاں دیاں یقین دہانیاں بھی کروا دیا محبوب جی کوئی نہ مننے تے مکے وچ تیرا یار ابو بکر تے من نہیں مننے اینا نے میرے نبی نو سامنے بٹھا کے سوال کی دے میرے نبی نو پوچھیا میرے نبی نے ایک ایک سوال دا تسلی بخش جواب دیتا اے مننے بولو یار نہیں مننے تے صدیق نو میرے مصطفیٰ نے دسیا بھی نہیں کسے تیسرے بندے جا کے دسیا ہے تے صدیق نے میرے مصطفیٰ نو آ کے پوچھیا بھی نہیں کہ سونیو گل ٹھیک ہے نہ میرے محبوب نے خود دسیا نہ صدیق نے آ کے نبی پاک نو پوچھیا اوتھی جا کے ابو جال امتحان پہ لیندہ نا یار دی یارہ دی یاری دا امتحان پہ ہوندہ ہے اللہ اکبر کبیرہ سنیے ابو جال نے جا کے پوچھیا تو میرے سونے صدیق نے جواب دیتا انہیں کہا تو صرف مسجد اقصیٰ تک پیار رولنا ہے میں تے یقین رکھنا کہ نبی اگر اے آسمانہ دیا بھی گلنا کرے تو میں او دیتے بھی یقین ہے حالا جی آسمان دی گل نہیں تھی ہوئی کہ نبی ستا آسمانہ دی سیر کر آئے حضرات جڑے منن والے ہوندے نے نا انہاں نو زیادہ تصدیقاں دی لوڑ زیادہ تحقیقاں دی لوڑ اور زیادہ دلائل تو براہین دی لوڑ نہیں ہوندی یقین دی گل ہوندی ہے تے پھر گل بھی او کرے جنوں آمنہ دا لال آندے نے اور گل بھی او کرے جنوں پیکرے صاحب صرف و جمال آندے نے اور گل بھی او کرے جنوں رحمت للعالمین آندے نے گل بھی او کرے جنوں خاتم النبیین کہندے نے اللہ اکبر کبیرہ پھر گل بھی کرے جنہیں کائنات دی اندر سچائی دا آ کے سبق دیتا ہے تے گل بھی او کرے جنہیں حق دا تے سچ دا ساتھ دین دا سبق دیتا ہے حضرات او گل بھرے کرے تے صدیق کیوں نہ مننے ہاں مننا پہندہ ہے حضرات اس واسطے معرض کرنا کہ تسی واسلہ لو رب نے پہلے سپارے تے گل نہیں بیان کر چھڑی توجہ کرے آجے رب نے پہلے سپارے تے پہلے رکوع جی گل کر چھڑیے اللہ فرماندے نے ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوۃ ولہم عذاب عظیم محبوب جی تواڑیاں گلاں دی سمجھ کیویں آ جاوے انہاں دے دلاں تے موراں عرش والے نے لا دتیاں نے انہاں دیاں کناں تے موراں عرش والے نے لا دتیاں نے انہاں دیاں اکھاں دے اوتے انہاں دیاں اکھاں تے پٹی آ گئی ہے پردہ آ گیا ہے حضرات جنہ اکھاں دے اگے تعصب دا پردہ آ جائے تعصب دا مطلب کہ ایک بندے دل وچ اہل حدیثاں دے بارے اونجی بغض ہے کیوں اہل حدیث نو بھابی ہے جی رہن دیو جی جیڑے بندے نو اونجی بغض ہے اونجی حسد ہے اونجی عداوت ہے تے اہل حدیث کدے قرآن دی آیتاں بھی پڑھ پہ سنائے نا تے مولوی پتہ کی ہوندا ہے انہاں دیاں قرآن دی آیتاں تے نہ جایا جے اے گستاخ نے بس اتنے انہوں یہ نہیں پتا گستاخی کیتی کی ہے گستاخی ہے کی ہے معاملہ کی ہے نہیں بس اتنے انہیں سبق دیتا ہے او دے ہوتے اے ہن او دی اکھاں دے کے پٹی بن گئی تو رب نے قرآن ہی بیان فرمایا ہے اللہ وعلا ابصارہم غشاوہ انہاں دی اکھاں کے پٹیاں آ گئیاں نے سونیا پردے آ گئے نے ان چونکہ میں موراں لا چھڑیاں نے تے او ہن سوائے جہنم دے عذاب تو انہاں دے نصیب وچ کھ بھی نہیں جنہاں لوکاں نے مننا ہوندا ہے ہاں جی دل دماغ ہونا دے کھلے مقدر ہونا دے چنگے نصیب ہونا دے چنگے آندھیں جدو مقدر چنگے ہون تے ہونا دیاں پٹھیاں بھی
سیدھیاں ہو جاندیاں نے تے جدوں اللہ والوں مریا ہوے تو سیدھیاں کرنے کی کوشش کرے تو پٹھیاں پیاں پیندیاں نے دعا کر کے رب والوں کسے دی پٹھی نہ پائے رب والوں کسے دی پٹھی نہ پائے اللہ سارے دی سیدھیاں رکھے حضرات توجہ کرنا تے جنہ تے مورا رب نے لا دیتیاں نے اتنا بڑا واقعہ ہو گیا ہے میرے محبوب نے او دے ایک ایک دلائل دی پوری تسلی تے تشفی کروا دیتی اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام جبریل میرے محبوب دے کول آ جاندا ہے جبریل نے آ کے رضا کیتیاں جی رب نے بلایا کتھے جانا ہے فرمایا اے دے ہون اے اینا ستا آسمانہ دو پار دے معاملے نے رب تو انہوں کتھے کتھے سیرہ کروانی ہے ہاں ایک بھی گل سن لو سیر کروان دا مطلب کی ہے سیر کیوں کروائی ایڈی تو ایت سنی ہے بار بار تے بھی سنتے رہنے سبحان اللہ دی اسرا بعبدہ اے 15ویں سپارے دی بالکل پہلی آیت توجہ تے 14ویں سپارے دیا آخری آیتاں سنیا جے اللہ فرماندے نے وَاصْبِرْ وَمَا صَبْرُكَ إِلَّا بِاللَّهِ وَلَا تَحْزَنْ عَلَيْهِمْ وَلَا تَكُ فِي ضَيْقٍ مِّمَّا يَمْكُرُونَ إِنَّ اللَّهَ مَعَ الَّذِينَ اتَّقَوْا وَالَّذِينَ هُمْ مُحْسِنُونَ اے میرے سونے محبوبہ تسی طائف دی بستی وچ گئے ہو تے بڑی مار پئی ہے بڑا ظلم ہویا سونے تواڈے تے انہاں مکے والیاں بھی بڑا ظلم کیتا ہے مکے والیاں بھی بڑیاں زیادتیاں کیتیاں نے بس سادہ زبان چینج سمجھ لے کہ مکے وچ رہنا مشکل ہو گیا میرے محبوب پیغمبر دا پر انہاں ساریاں تکلیفاں تے پریشانیاں تے کافران دے ظلم وے کے نا میرے رب نے فرمایا جبریل کیوں نہ اپنے محبوب پیغمبر نو آج سیری کروا دئیے ذرا ہوا بدلی ہو جائے گی میرے محبوب دا دل بہل جائے گا اور حضرات توجہ کرے آجے کسے بندے دا دنیا دے اندر دل اکیا ستیا تے او دا دل بہل دائے کوئی بندہ لاہور دے سفر نو نکل جائے کسے دا دل بہل دائے کوئی مری دے سفر نو نکل جائے کوئی اپنا دل بہلان لئی او دے گھر والے او دے بیٹے آندے نے او دے پرا آندے نے او دے امی ابو آندے نے جاؤ اینو سیر کروا لے ہو بابا دیر اینے اپنی پریشانیاں دے وچ ٹائم گزارے ہیں حضرات جے مری تو باہر اگے نکلیا ایوبیہ دے اندر اگے نران کا گہن اندر اور 4 پیسے ہوئے تھے اگے نکل جاندہ ہے کئیاں دے مقدر چنگے ہونا گھر والے آندے نے یار سجن بیلی آندے نے یار انج کر نالے دل بہل جائے گا نالے کر رب دے کر دیاں زیارتہ ہو جان گیا جا تو ویزا لوا تے مکے مدینے دیاں سیراں کرے اللہ توفیق دے دے اللہ توفیق دے دے اللہ توفیق دے دے سونیا دل بڑا پہ تڑپ دائی تے کوئی موقع بنا دے تیرے کے اندر کیڑی کمی ہے اللہ اکبر کبیرہ حضرات توجہ اے دنیا دا نظام تے ماحول ہے اللہ تیرے محبوب دا دل بدلنا اے ماحول بنانا محبوب دا رب فرمانے جبریل پھر تو اینج کر 7 آسمانہ دے ہوتے میرے کو لے آیا میں جانا تے میرا یار جانے اللہ اکبر کبیرہ جبریل جانا کی میں ایڈا لمبا سفر ہے مسجد اقصی کئی دفعہ چونکہ میں بیان کر چکی ہوں میں آج جڑیاں چیزاں تو ہم دینیاں نے جبریل ایڈا لمبا سفر سواری لئی اور میں سونے ذرا باہر تے نکلو میرے آقا نو بیت اللہ دے اندر لے جایا گیا جی زمزم دے کنویں دے کول محبوب نو لے جا کے میرے محبوب علیہ السلام دا دل مبارک سینے چو نکال کے جی ایک پیارے جے پلیٹ چ رکھ کے زمزم دے پانی دے نال دھو کے دوبارہ رکھیا جدو میرے محبوب علیہ السلام اس مقام تے اٹھ دینے سامنے براق موجود ہے براق دے متعلق کہندے نے براق برق دے وچوں برق دا معنی بجلی ایک جانور دی رفتار نہیں ہے کہ جی میں تواڈی بجلی دی رفتار ہے تسی آپ اندازہ کر لو کہ اے رفتار دا جتھے او دی نظر جاندی ہے نا او سواری دا پہلا قدم ٹک دا ہے میرے آقا نو جبریل عرض کر دے محبوب جی بیٹھ جائیے محبوب علیہ السلام سواری دے کول ہوئے نا تے انہیں شوخی بخائی
بعض تے کئی آندے نے کہ اس براق نے محبوب دے سوار ہون دی خوشی دے اندر وہ پھولے نہ سما سکی جی وہ دے اندر خوشی یہ نہیں آ گئی کہ وہ تھرتھرائی اچھلی کودی لیکن جبریل کی آندہ ہے انہیں کیا جو براق تھم جا تیرے تے اس تو پہلا بڑیاں نے سواریاں کیتیاں ہون گیاں کہ جناب ابراہیم نے سواری کیتی ہوئے گی اور بھی دیگر رب دیا پیغمبرہ نے سواریاں کیتیاں نہیں، پر یاد رکھ اے دے تو پہلا تے اے دے تو بعد اینج دی سواری تینوں نہیں ملنی، تیرے تے اینج دا سوار نہیں ہونا۔ جبریل براق تھم گئی، میرے آقا بیٹھ گئے، میرے آقا مسجد اقصیٰ دے اندر نماز پڑھائی، میرے محبوب نے نبیاں نو اللہ نے کنیا شانات عظمتاں عطا فرمائیاں، سارے نبی امتی نے، اور انہاں دا امام میرا پاک محمد صلی اللہ علیہ وسلم نماز پڑھا دے نے میرے آقا، او تو جناب مسجد اقصیٰ چو باہر نکل دے نے انج سیڑھی لگ جاندی ہے جی۔ یہ ساریاں گلاں اج دے دور دے اندر تواڈے واسطے سمجھنا مشکل نہیں جی۔ ویکھیا جی نا مطلب کہ بڑیاں پلازیاں دے اندر او الیکٹرک سیڑھیاں لگیاں نے، تسی انج پیر رکھو یا او لفٹ بھی لگی ہے، تسی انج جناب او دے اندر لفٹ داخل ہوو، بس تانوں یہ پتہ لگدا ہے کہ پہلی منزل، دوسری منزل، تیسری منزل، او الیکٹرک سیڑھی جبریل چڑھے نے، محبوب دا ہاتھ پکڑیا سو پڑی دے، پہلا دروازہ آسمان دا کھڑکیا، جبریل نے کھڑکایا، کون؟ جی میں جبریل، کلا ہی ہے، اگے نہیں کدے سوال کیتا، کئی باری دن چ جبریل ہوندا تے جاندا ہے، نہیں میں اج کلا نہیں، اج میرے نال محمد تشریف لے آئے صلی اللہ علیہ وسلم۔ اچھا یہ مطلب کہ بلایا گیا، جی مرحبا خوش آمدید، پہلے آسمان دا دروازہ کھل گیا، اوتھے تشریف فرمانے بابا جی آدم علیہ السلام سلامہ کیتیاں، مرحبا خوش آمدید کیا، بابا جی آدم علیہ السلام نے دوسرے آسمان دا دروازہ اندر داخل ہوئے تھے، جناب یحییٰ تے عیسیٰ پیغمبر تشریف فرمانے، اونا دے نال علیک سلیک تو بعد تیسرا دروازہ آسمان دا، تیسرے آسمان دا دروازہ، میرے محبوب پیغمبر تیسرے آسمان تے پہنچ دینے، اوتھے جناب یوسف علیہ السلام نال ملاقات، چوتھے آسمان تے جناب ادریس پیغمبر دے نال ملاقات، پنجویں آسمان تے جناب ہارون نبی دے نال ملاقات، چھویں آسمان تے موسیٰ نبی دے نال ملاقات، اور ستویں آسمان تے بابا جی ابراہیم نال ملاقات۔ تے آقا فرماتے نے میں دیکھیا بابا جی ابراہیم نو چونکہ جبریل نے تعارف کروایا سی نا، تے جویں زمین دے اوتے بیت اللہ ہے نا رب دا گھر، ایدی بالکل سے تے ستویں آسمان دے اوتے فرشتیاں دا بیت اللہ ہے، انہوں بیت المعمور آندے نے، تے اوتھے او فرشتے عبادت کرنے واسطے جاندے نے۔ ایک موقع تے 70,000 فرشتہ اتھے جت گئے، 70,000 تے جدوں دا بیت المعمور دا تے فرشتیاں دا نظام قائم رب نے کیتا ہے نا، اس وقت تو فرشتے 70,000 دی تعداد چ ایک موقع تے جاندے نے، تے جدا ایک واری نمبر لگیا دوبارہ او دا نمبر نہیں لگیا۔ اللہ دی مخلوق فرشتیاں والی اینی تعداد وچ ہے، اینی تعداد وچ۔ حضرات توجہ، ستویں آسمان تے پھر میرے محبوب صلی اللہ علیہ وسلم نو جبریل نے اے ستویں آسمان تو بھی اگے لے گئے۔ حضرات سنیا جے ذرا رب دا قرآن، اللہ اعلان فرما رہے نے، ستویں آسمان تو اگے نکلے، اگے آ گیا سدرۃ المنتہا، اے سورت النجم آ گئی ہے، تے رب دا پاک کلام ہے، اللہ اکبر کبیرہ۔ اللہ فرمانے نے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی علمہ شدید القوى ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلی ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى الى عبده ما اوحى ما كذب الفؤاد ما راى افتمارونه على ما يرى ولقد رآه نزلة اخرى عند سدرة المنتهى۔ ستویں آسمان تے اتے اگے پھر سدرۃ المنتہا ہے۔ اللہ اکبر، اے مقام ایسا ہے
کہ اللہ دی طرفوں جڑی چیز ہوندی ہے سدرۃ المنتہا تے اتھوں ملائکہ پھر زمین دے اوتے او دا نفاذ کردے نے. ملائکہ زمین تو جو انساناں دے نیک اعمال دی صورت اندر یا دیگر معاملات لے کے جاندے نے او سدرۃ المنتہا تک پہنچدے نے. سدرہ دا معنی وے بیری اور منتہا دا معنی آخری سٹاپ انتہا. منتہا دا معنی آخری سٹاپ زمین سے. اللہ اکبر کبیرہ. ایتھے ہن کہن والے آندے نے جبریل آندا سونیو ہن اگلا سفر تساں آپ کلیاں ہی کرنا ہے. میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا مدنی کریم علیہ السلام فرماندے نے میرے رب نے مینوں بلایا سونیا ہور نیڑے آ ہور نیڑے آ سونیا ہور نیڑے آ. آقا فرماندے نے میں اینا نیڑے ہو گیا او جتے لکھن والے اللہ دے احکامات لکھن والے او لکھ دے نے تے اونا ورکیاں تے کلمہ چل دیا نے. اونا کلمہ دے گسن دی جو آواز ہوندی ہے میرے آقا فرماندے نے اونا کلمہ دی آواز میں محمد اپنے کناں دے نال سنی. اللہ اکبر کبیرہ. یاد رکھیا جے اپنی اینا ظاہری اکھاں دے نال محبوب نے اپنے رب دا دیدار نہیں کیتا. محبوب نے اپنے رب نو اینا اپنی ظاہری اکھاں دے نال نہیں دیکھیا. ارے غلط عقیدہ ہے. بخاری شریف کے اندر موجود ہے. ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ جیڑا بندہ اے گل کہندا نا کہ معراج دی رات نبی پاک نے اللہ دا دیدار کیتا او بندہ سب تو جھوٹا انسان. ہاں تسی دل دا معاملہ کہہ سکتے ہو. دل دی جو انسان دی کیفیت ہوندی ہے نا دل دی آنکھاں دے نال اس محبوب نے اپنے محب نے اپنے محبوب نے دیدار کروایا. لیکن وہ اندر دا معاملہ انج دی گل سمجھ لو کہ جویں حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ کسے بندے نے پوچھیا نا کہ تساں رب ویکھیا ہے؟ حضرت علی فرماندے نے ہاں ویکھیا ہے. آندے وہ کیویں؟ کہندے نے جدوں اسی رات سونے ہاں نا اگلے دن دا منصوبہ کوئی پروگرام بنا کے سونے ہاں تے جدوں دن چڑھدا ہے نا او جو سوچیا ہوندا او نہیں ہوندا او دے تو الٹی کو ہور ہی کام ہو جاندا ہے. تو جو ساڑیاں اینا منصوبیاں نو تبدیل کرن والی ذات ہے نا اس واسطے میں ویکھیے کہ او ذات بڑی بے مثال ذات ہے. او ذات لا ریب ذات ہے. اللہ اکبر کبیرہ. حضرات آئیے دا توجہ فرماندے جانا میرے محبوب پیغمبر پہنچ گئے رب نال پھر اوتے اللہ فرماندے فَأَوْحَىٰ إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَىٰ. میں اپنے نبی دے نال گلاں کیتیاں نے. رب پاک پردے دے اندر نے اللہ اپنے نبی دے نال گلاں پہ کر دے نے. حضرات اس مقام تے میرے آقا پہنچ دے نے تے سونے رب نے پوچھیا سونےو جدوں کوئی مہمان جاندا ہے تے مہمان کوئی چیز لے کے آندا ہے تے تسی کی لے کے آئے ہو؟ آقا فرماندے نے التحیات للہ والصلوات والطیبات. تسی نماز وچ پڑھ دے ہو آ میری زبان دیاں عبادتاں میرے بدن دیاں عبادتاں آ میرے مال دیاں عبادتاں جڑا میں خرچ کرنا تیری راج اللہ اے ساریاں ہی میریاں عبادتاں صرف تیری ذات واسطے. محبوب نے ہن اگوں ویکھو نا جی محبوب نے جدوں دسیا تے ہن او محب بھی اگوں کی آندا ہے السلام علیکا ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ. السلام علینا وعلی عباد اللہ الصالحین. اللہ نے اپنے محبوب نبی نو جنتاں دیاں سیاراں کروایا. حضرات اپنے نبی دا دل جو بہلانا سی نا میرے نبی دا دل ہور جو کرنا سی نا ہوا بدلی جو کرنی ہے. لوکاں نے رب دیاں جنتاں جو جانا مرن تو بعد میرے آقا رب دیاں جنتاں دی سیر کر رہے نے. اے عزتاں تے شانہ مقام میرے محبوب دا. حضرات جدوں واپسی ہوئی نا میرے رب پاک ہون اپنے پیغمبر نو تین تحفے دیتے. کنے؟ رب پاک نے اپنے محبوب نو واپسی تے تین تحفے دینے. بندہ گیا ہوئے نا بڑی دور یار علاقے تو پھر اسے چند دن رہن تو بعد جدو بندہ الوداع ہوتا ہے تو آدھے نا جاندے جاندے ساڑھے علاقے دی
سوغات لے گو اے تحفے نے ساڈے والوں اللہ اکبر کبیرہ توجہ فرمانا سونیا میرے 3 تحفے نہیں لے جا اللہ جی کیڑے تحفے نے نمبر 1 پہلا تحفہ سونیا پہلا تحفہ ہے سورت بقرہ دیاں آخری آیتاں ایک حدیث کے اندر 3 آیتاں نے ایک حدیث کے اندر 2 آیتاں نے اللہ سورت بقرہ دیاں آخری آیات للہ ما فی السماوات وما فی الارض اللہ سبحانہ وتعالی نے اپنے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اے آخری آیتاں دیتیاں نے جو سورہ بقرہ دیاں فرمایا للہ ما فی السماوات وما فی الارض وَإِن تُبْدُوا مَا فِي أَنفُسِكُمْ أَوْ تُخْفُوهُ يُحَاسِبْكُم بِهِ اللَّهُ فَيَغْفِرُ لِمَن يَشَاءُ وَيُعَذِّبُ مَن يَشَاءُ وَاللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا وإلیک المصیر لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين اے 3 آیتاں نے سورہ بقرہ دیاں آخری 3 آیتاں نے حضرات توجہ کردہ جاوینا میرے محبوب پیغمبر علیہ السلام نے آپ نو پتا چلیا کہ صدقے دا مال جنہوں کھجوراں بھی نے روز رات نو کھجوراں دی چوری ہو جاندی ہے میرے آقا فرماندے نے معاذ بن جبل نو جی محبوب جی آقا فرماندے نے اوتھے چلا جاؤ جا کے نگرانیاں کر پہرے داری کے وے کیوں کون چور کردہ چوری کردہ حضرت معاذ بن جبل فرماندے نے میں رات نو ٹک جانا وا تے پوری توجہ دے نال وینا وا رات دا ہنیر ہے تے ایک چیز شکلاں بدل بدل کے پئی ہوندی ہے اونے جدوں او کھجوراں والی بوری وچ ہاتھ پایا نا کھڑکا ہویا تے میں جا کے او دا ہاتھ قابو کر لیا میرے اگے منتاں کرن لگ پیندا ترلے کرن لگ پیندا معافیاں منگدا تے میں اونوں چھڈ دینا فجر دی نماز ہوندی ہے میرے آقا دے کول جبریل آ جاندے نے جبریل نے سارا رات والا واقعہ میرے نبی نو دس دیتا آقا فرماندے نے معاذ بن جبل کتھے وے کھڑا ہو معاذ آندے نے میں اٹھیا نبی دے کول آ جانا وا آقا فرماندے نے رات علی گل سنانا جو جبریل نے دسی محبوب جی انج کر کے آیا منتا ترلے کیتے میں چھڑ چھڑیا آقا فرماندے نے دھیان نہ رمی اج رات پھر آئے گا حضرت معاذ بن جبل پوری توجہ دے نال چک جاندے نے پر پوری بیداری دے نال پوری شباداری دے نال حضرت معاذ بن جبل جاگ دے نے اے چور پھر ہوندے معاذ بن جبل نے انہوں پھڑ لیا اے پھر ترلے پاندے تے منتا پاندے انہیں آکیا معاذ چھڑ دے میں تینوں ایک نسخہ دے کے جانا وا میں اے نسخہ تینوں دینا کہ اے اگر سورہ بقرہ دیاں آخری اے آیتاں جڑیاں نے تین پڑھ لویں گا تے یاد رکھی کوئی بھی شیطان اس رات تیرے گھر وچ داخل نہیں ہو سکے گا
میرے محبوب علیہ السلام دین دے ٹائم دسیا ایک اور واقعہ تسا کئی بار سنیا اللہ اکبر او آیت الکرسی والا واقعہ ہے، اے سورہ بقرہ دیاں آخری آیات نے تو سنیا دے رب دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے کول جبریل بیٹھے نے، اچانک ایک بڑی خوفناک آواز جی ہوندی ہے، نبی دیاں انج نظراں اٹھ جاندیاں نے، جبریل آندے نے محبوب جی پتہ جی آواز کا دی ہے؟ آقا فرمان نے آواز سنائی دیتی ہے پتہ نہیں، جبریل عرضہ کردہ محبوب جی اے اج آسمان دا او دروازہ کھلے ہے جڑا اے دے تو پہلا کدے نہیں کھلیا، اس دروازے تو اج او فرشتہ تھلے آیا ہے جڑا اے دے تو پہلا نہیں، اج جبریل دیاں آمنہ دے لال دیاں گلاں پئی ہوندیاں نے، اینی دیر نو فرشتہ بھی آ جاندا ہے، فرشتہ سلام عرض کرن تو بعد آندا سونیو مبارک ہووے، کہہ دے سبحان اللہ، سونیو مبارک ہووے۔ آقا فرماندے نے کہا دی مینوں اللہ نے تواڈے وال بھیجیا دو نور عطا کر کے، ہاں دو نور عطا کر کے، وہ کیڑے نور نے؟ بیان کیتا میرے نبی نے دسیا اپنے صحابیاں نو، ایک سورت فاتحہ دوسرا سورہ بقرہ دیاں آخری آیتاں، اے دو نور نے۔ ویسے رب دا قرآن تے سارا ہی نور ہے نا، لیکن او دے وچوں بھی یہ خصوصی حیثیت دیاں مالک نے۔ سورت فاتحہ نماز وچ پڑھیا کرو، کلے ہو تاں پڑھیا کرو، امام دے پیچھے ہو تے تاں پڑھیا کرو، ہاں امام دے پیچھے صرف اینا ہے کہ تہاڈی آواز نہیں نکلنی چاہیے، دل دے اندر پڑھیا کرو۔ میرے ابو ہریرہ نے نبی دا پیغام امت تک پہنچا دیتا۔ حضرات اس بندے دی نماز نہیں ہوندی جڑا بندہ نماز وچ سورت فاتحہ نہیں پڑھدا، تے ویکھو فرشتہ آیا کیڑے دروازیوں آیا، پہلا کدے نہیں آیا۔ میرے نبی نو مبارک پہ دیندا ہے، میرے نبی نو مبارک پہ دیندا ہے۔ دو نور تانوں مل پینے، ایک سورت فاتحہ، اساں ہن اے فاتحہ نو نا مردے واسطے رکھ چھڑیا ہے، جنوں پوچھ لو نا کوئی فوتگی ہوئی ہوے نا تواڈے پنڈ دے وچ جتھے چلے فاتحہ آکھن کی کرن فاتحہ، اچھا فاتحہ اتھی رہ گئی پڑھیا ذرا کو فاتحہ، اور سونیا رب نے فاتحہ نماز پڑھن واسطے دیتی ہے، تو پھوڑیاں تے پڑھی جانا ہے، پھوڑیاں تے پڑھن دی رب نے کوئی اجازت نہیں دیتی۔ بہرحال توجہ فرمانا، اے دو نور دیتے، سورت فاتحہ سورت بقرہ دیاں آخری آیتاں، اور ایک حدیث سنیا جے، ویسے تے حدیثاں بڑیاں نے، رب دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا مدنی کریم فرماندے نے جڑے بندے نے رات دے ویلے آخری دو آیتاں سورت بقرہ دیاں پڑھ لیاں نا، میرے آقا فرماندے نے اس رات میرا اللہ اپنے بندے لی آپ ہی کافی ہو جاندہ ہے۔ او دیا نگرانیاں، او دیا حفاظتاں، اللہ او دے کر دیا حفاظتاں۔ سورت بقرہ دیا آخری دو آیتاں زندگی دے اندر نہ چھڑے آجے، آیت الکرسی رات تو سو لگیا، سورہ بقرہ دیا آخری دو آیتاں جے رب توفیق دیتے تے پھر سورت ملک بھی پڑھیا کرو۔ حضرات توجہ فرمانا، دوسری گل میرے آقا نو میرے رب نے فرمایا سونیا تیرا ہر امتی میں جنت دیاں گا، مگر جنہیں شرک کیتا ہے انہوں جنت نہیں دیں، جنہیں شرک کیتا ہے انہوں جنت نہیں دینی۔ سنیا دے رب نے قرآن دے اندر اعلان فرمایا، اللہ اعلان فرماندے نے انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ۔ اے قرآن دی سورت المائدہ دی آیت نمبر 72 ہے، فرمایا جڑے بندے نے شرک کیتا ہے نا اللہ نے مشرک تے جنت حرام کر چھڑی ہے۔ رب دے قرآن دا فیصلہ مشرک تے جنت، بولو مشرک تے جنت حرام ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا جبریل میرے کو آیا، میں نے آ کے کہنے لگا محبوب جی اللہ دی طرف پیغام ہے بے تو انہوں مبارک ہوئے، تو آڈا امتی جیڑا بھی شرک نہیں کرے گا اللہ انہوں جنت عطا فرما دے گا۔ حضرات تیسری گل، میرے اللہ نے محبوب نو نمازہ دیتی ہے تیسرا تحفہ، دنیا دا ہر عمل، روزہ ہوئے، حج ہوئے، عمرہ ہوئے، زکاة ہوئے، خیرات، دنیا دا ہر نیک عمل جبریل اتوں تھلے لے کے آیا۔ جدو نمازاں دی واری آئی جبریل مصطفیٰ نو اپنے رب کو لے کے گیا۔ انہاں نمازاں دی اہمیت دا معاملہ ہے، نمازاں دی اہمیت دا
کنیاں ملیاں سن 50 رہ گئیاں 5 نمازاں رہ گئیاں ہاں میرے مولانا نے پھر اتنے بڑی محبت دے پیار نال لے جا تحفہ 5 نمازاں دا سونیا لے جا تحفہ 5 نمازاں دا ول سکھ جا عجز نیازاں دا سامنے ساری امت میں تو بخشوا جا چپ کر کے ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے میرے ملک تے حوراں سکھ دینی پیاری صورت وخا جا چپ کر کے حضرات تو جو کر دے جایا دے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو تیسرا تحفہ ملیا 5 نمازاں دا 5 نمازاں دا تحفہ ملیا میرے آقا نے اپنے یار نو فرمایا میرے آقا فرمانے نے اپنے یار نو 2 گلاں اپنے پلے بن لئی اے میرے یار ابو ذر 2 گلاں میریاں پلے بن لئی تینوں اگ وچ ساڑ کے راکھ کر دیتا جائے تیرے جسم نو کٹ کٹ کے کیما کر دیتا جائے 2 چیزاں ول توجہ کری انہاں نو نہیں چھڈنا ایک تے رب دی توحید دا دامن نہیں چھڈنا دوسرا نماز نہیں چھڈنی ایک رب دی توحید دا دامن رب نال شرک نہیں کرنا تے بے نمازی نہیں ہونا بولو شرک نہیں کرنا بے نمازی نہیں ہونا بے نمازی نہیں ہونا بے نمازی بندہ سنو بے نمازی بندہ رب نے کنے عذاب دسے نے اللہ معاف کر کے اللہ سانو اپنا بندہ بنن دی توفیق دے دے کیوں بندہ بندگی دے نال بندہ بولو بندہ بولو بندہ بندگی دے نال بندہ ہے تے نفل بندگی گھر وچ ہوندی ہے تے فرض بندگی کتھے مسجد اندر سارے اسی رب دے بندے ہاں تے ویکھو والا مسیتاں دا پاویں جہڑی بھی مسیت ویکھ لو دیوبندیاں دی سنیاں دی اہل حدیثاں دی کی حال پہ کردے رب دے بندے اللہ اکبر تحفہ میرے پیغمبر دا ایک چند ٹگیاں دی انگوٹھی میں پوچھیا کسے نو دے کہندا میں انگوٹھی نہیں دینی اس واسطے کہ مینوں تحفہ ملیا ہے دنیا دے عام انسان دا تحفہ تینوں کو رومال دی شکل مل جائے ٹوپی دی شکل وچ مل جائے انگوٹھی دی شکل مل جائے تینوں کپڑیاں دی شکل وچ مل جائے حتیٰ کہ جتی دی شکل وچ مل جائے کسے بھی انداز تل تینوں تحفہ مل جائے تینوں تیرا کو بڑا عزیز کہے کہ مینوں تحفہ میں نہیں دینا مینوں یہ تحفہ ملیا ہے اینوں ضائع کرن دی کوشش نہیں کردا اور جڑا دنیا دار بندے نے تحفہ دیتا ہے اونوں ضائع نہیں ہون دیندا جڑا عرش والے محبوب رب نے اپنے محبوب دی رائی ساڈے تک تحفہ بھیجیا ہے اونوں ضائع کیتی جاندا ہے تے انجام دیکھ لے آ سن لے 16واں سپارہ اللہ فرمانے نے فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا فرمایا جڑے لوگ نمازاں ضائع کر دے نے نمازاں ضائع کرن والے لوگ نماز پڑھ دے نہیں یا نماز وچ پوری توجہ نہیں ہوندی ٹائموں بے ٹائم پڑھ دے نے نماز دے ٹائم دا خیال نہیں کر دے نماز دے احکام دا خیال نہیں کر دے نماز دی تعدیل نہیں کر دے 5 نمازاں دی پابندی نہیں کدے 2 پڑھدا ہے کدے 3 پڑھدا ہے کدے 1 پڑھدا ہے مسلسل 5 نمازاں اے دی زندگی دی روٹین نہیں اللہ فرمانے نے فسوف یلقون غیا اللہ معاف کر دے جہنم دے اندر ایک وادی ہے جس وادی دا نام الگئی وادی ہے الگئی وادی ایسی ہے جہنم دے اندر میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا جہنم دے اندر جتھے بھی گرمی کٹ ہوندی ہے جتھے بھی اگ دی تپش کٹ ہوندی ہے نا او اس گئی جڑا گڑا ہے نا ایتھوں گرمی پھر اوتھے پہنچائی جاندی ہے ایتھوں دی اگ پھر اوتھے پہنچائی جاندی ہے یاد رکھی پھر اے دی گرمی اے دی تپش زیادہ تیز ہوندی ہے تے پھر دوسری جہنم تک پہنچ دی ہے تے جہنم دے او گڑے اے دے کولو پناہ منگ دے نے اللہ سانو
سانو اے گئی جہنم دی وادی گڑائے دے کولوں بچا، اے دی تپش نہیں ہے۔ تے یاد رکھیا جے ایتھے اللہ نے کنوں سٹنا ہے؟ پہلا بے نمازی۔ سورت مریم دی آیت نمبر 59 پڑھ کے دیکھیں ذرا۔ بے نمازی جہنم دی وادی جدا نام مل گئی ہے، ایتھے بے نمازی سٹیا جائے گا۔ کون سٹیا جائے گا؟ شراب پین والا سٹیا جائے گا۔ کون سٹیا جائے گا؟ سود خور ایتھے سٹیا جائے گا۔ کون سٹیا جائے گا؟ او جڑا ماپیاں دا نافرمان ہے اونوں ایتھے سٹیا جائے گا۔ مومنہ مسلمانہ رب دا دیتا تحفہ۔ ایک قرآن دی آیت پڑھی اور میں دوسرا مقام پڑھ لگا، توجہ فرمانا۔ اللہ اعلان فرماندے نے فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ، اب بے نمازی نہیں لیکن ہے بے نمازی دوسرے انداز دا۔ اے او بے نمازی ہے جڑا نماز بھی پڑھدا ہے لیکن او دا اپنی نماز وچ توجہ دھیان نہیں ہوندا صحیح انداز نال، جویں میں پہلے عرض کر چکیا۔ رب نے فرمایا فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ۔ قرآن مجید دی 30 پارے بڑی معروف چھوٹی ایک صورت ہے جی، سورۃ الماؤن۔ فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ، فرمایا انہاں نمازیاں دی ہلاکت ہے جڑا ایک پڑھدا، دو پڑھدا، تین پڑھدا، پوریاں 5 نہیں پڑھدا، انہاں نوں اے بھی جہنم دی ایک گڑھ ہے، ویل جنوں آندے نے۔ اور میں تیسری قرآن دی آیت پڑھن لگا، اے سورہ المدثر 29واں پارہ ہے۔ اللہ فرماندے نے فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر، جہنم دے اندر پوچھا جائے گا، جنتی پوچھن گے جہنمیاں نوں آئے کیوں آئے ہو جہنم دے اندر؟ ایتھے سکر آیا ہے، اوتھے غی جہنم دی وادی، اوتھے ویل جہنم دی وادی، اور ایتھے سکر جہنم دی وادی۔ اے جہنم دی وادی دے اندر گئے نے، جنت والے پوچھ دے نے کیوں آئے ہو؟ پہلا گل آندے نے لم نکو من المصلین، کلمہ پڑھن دے باوجود یاد رکھیا جے کافر نو تے سوال ہی نہیں ہونا، مشرک نو سوال نہیں ہونا، ہندو سکھ نو سوال نہیں ہونا، اے سوال ہوئے گا تے نبی دا کلمہ پڑھن والے انو، نبی دی عاشقاں نو، اور نبی دے نال محبت دا دعویٰ کرن والے انو، صدقے یا رسول اللہ دے نعرے مارن والے انہاں دے نال سوال ہوئے گا۔ اے کلمہ پڑھن والے اپنے آپ نو مسلمان کہلوان دے تے جہنم دے اندر نے، جنتی پوچھن گے کیوں گئے ہو جہنم دے اندر؟ تے اے جواب دین گے اسی نماز نہیں سا پڑھ دے۔ سورہ المدثر 29واں پارہ 3 مقام پڑھے نے۔ آخری حدیث میں سنا لگا، اللہ سانو عمل دی توفیق نصیب فرمائے۔ رب دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے تحفہ 5 نمازاں دا میرے رب والوں میرے محبوب لے کے آئے نے۔ آقا فرماندے نے من حافظ علیہا کانت لہو نورن، جیڑا بندہ 5 نمازاں با حفاظت پڑھے گا، من حافظ علیہا، جیڑا بندہ نمازاں دیاں حفاظتاں کرے گا۔ سنو اے سنیو وہابیو اہل حدیثو دیوبندیو سنیو سنو، نبی دا کلمہ پڑھن والو، نبی دے امتیو، بڑے بڑے دعوے دارو، آقا فرماندے نے من حافظ علیہا کانت لہو نور، جڑا نمازاں دی پابندی کرے گا، پوریاں 5 پڑھے گا، اللہ قیامت والے دن ایک نور عطا فرما دے گا۔ او نور او لاٹ روشن ہوے گی، او دی روشنی وچ بندہ چلدا رب دی جنت چلا جائے گا۔ من حافظ علیہا کانت لہو نور و برہان و نجات یوم القیامہ، جنت جان واسطے اللہ دی طرفوں سرٹیفکیٹ مل جائے گا۔ برہان دا معنی ہے و نجات یوم القیامہ، جہنم تو نجات لئی بندے دا ایک مشرک نہ ہوئے تے ایک بے نمازی نہ ہوئے، اللہ جہنم تو نجات عطا کر دے گا۔ نمبر 2، جیڑا بندہ حفاظت نہیں کردا، پوریاں 5 نہیں پڑھدا، دال آندا رب نو پوریاں 5 نمازاں، میرے آقا فرماندے نے من لم یحافظ علیہا، جیڑا بندہ حفاظت نہیں نہ کردا، ما لہ من نور، اللہ ان نور نہیں دینا، ولا برہان، اللہ نے جنت دا سرٹیفکیٹ نہیں دینا، ولا نجات یوم القیامہ، اللہ نے جہنم تو نجات بھی نہیں دینی، جہنم تو نجات نہیں۔ بے نمازی نو جہنم دے وچوں اللہ نے نہیں کڈنا، یاد رکھو۔
بے نمازی نو کیونکہ 3 ٹکانے جہنم دے بیان کر دیتے صرف بے نمازی آواز بے نمازی جہنم وچوں نہیں نکلے گا سونےو بے نمازی جہنم دے وچوں نہیں نکلے گا تے میرے آقا نے کی فرمایا کہ جڑا بے نمازی ہے آقا فرماندے نے ما کارون و فرعون و حامان و ابی بن خلف جڑا بندہ بے نماز ہے نا اونوں اللہ قیامت والے دن قارون دا ساتھ دے گا قارون دا محمد دا ساتھی نہیں ہوئے گا قارون دا ساتھی ہوئے گا جیڑا بندہ بے نماز ہے نا او محمد کریم دا ساتھی نہیں ہوئے گا صلی اللہ علیہ وسلم او میرے اللہ فرمانے نے فرعون دا ساتھی ہوئے گا فرعون دا ساتھی نمبر 3 میرے آقا فرمانے نے جیڑا بندہ بے نماز ہے او محمد کریم دا ساتھی نہیں ہوئے گا بلکہ او حمام دا ساتھی ہوئے گا اور جیڑا بے نماز ہوئے گا نبی دا ساتھی نہیں نبی دا سب تو بڑا دشمن ہے مکہ مکرمہ دے اندر او دانا ابی بن خلف جدا نام نبی پاک نے آپ خود لے آئے بے نماز بندے نو اللہ نبی دا ساتھ نہیں دے گا بلکہ نبی دے سب تو وڈے دشمن اب ابی بن خلف دا ساتھ دے گا ان مقدر تیرے نے نصیب تیرے نے تو رب دیاں تے نبی دیاں دشمنہ وال جانا چاہنا ہے یا رب دے دیتے 5 نمازاں والا تحفہ قبول کر کے نبی دے نال رب دیاں جنتاں دا مہمان بننا چاہنا ہے اللہ سن سنا کے عمل دی توفیق نصیب فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین